I am if the پاکستان توں do more دا مطالبہ۔ صوبہ نے زراعت تے انکم ٹیکس نوں تسلیم کر لتا۔ I am F دے ماہرین نے پاکستانی حکام توں مشکل ترین ورچوئل مذاکرات کیتے۔ I am F نے چاروں صوبہ دے نمائنداں توں ورچوئل مذاکرات کیتے۔ I am F دے ماہرین نے ہر صوبائی حکومت توں الگ الگ مذاکرات کیتے۔ ورچوئل مذاکرات وچ وزارت خزانہ دے وفاقی تے صوبائی افسران شامل سی۔ ذرائع دے مطابق I am F نے پاکستان توں زراعت تے انکم ٹیکس وصولی بہتر بنان دا مطالبہ کیتا۔ چاروں صوبہ نے زراعت انکم ٹیکس تے I am if the مطالبہ من لتا تے زرعی آمدن تے ٹیکس دی وصولی the plan مرتب کرن لئی 2 دن دا وقت منگ لتا اے۔ چاروں صوبائی حکومتاں 12 جولائی تک پلان جمع کران گیاں۔ ذرائع وزارت خزانہ دا کہنا اے کہ خیبر پختونخوا حکومت نے وی I am F توں مثبت مذاکرات کیتے۔ I am F نے خیبر پختونخوا توں 100 ارب روپے سرپلس بجٹ نوں سراہا۔ حکومت نے کمرشل، زرعی تے وڈے صارفین لئی بجلی دی قیمت ودھان دی منظوری دے دتی۔ ذرائع دے مطابق کمرشل صارفین لئی بجلی دی قیمت 8 روپے 4 پیسے اضافے دی منظوری دتی گئی۔ ذرائع دا کہنا اے کہ جولائی توں کمرشل صارفین دی فی یونٹ دی قیمت 77 روپے 15 پیسے تک پہنچ جائے گی۔ ذرائع دے مطابق زرعی صارفین دے بنیادی ٹیرف وچ فی یونٹ 6 روپے 62 پیسے اضافہ منظور کیتا گیا، جس توں بعد جولائی توں زرعی صارفین دا فی یونٹ ٹیرف 46 روپے 83 پیسے تک ہو جائے گا۔ ذرائع دا کہنا اے کہ جنرل سروسز دے لئی بجلی دا فی یونٹ ٹیرف 6 روپے 98 پیسے ودھان دی منظوری دتی گئی اے۔ جولائی توں جنرل سروسز لئی فی یونٹ بجلی دا ٹیرف 61 روپے 3 پیسے ہو جائے گا۔ ذرائع دے مطابق وڈے صارفین لئی بجلی دی فی یونٹ ٹیرف وچ 5 روپے 51 پیسے اضافے دی منظوری دتی گئی، جس توں بعد جولائی توں وڈے صارفین دا فی یونٹ ٹیرف 59 روپے 96 پیسے تک پہنچ جائے گا۔ ود ہولڈنگ ٹیکس دا معاملہ، مختلف شہراں وچ فلور ملز دی ہڑتال، آٹے دی سپلائی بند ہون توں برہان دا خدشہ۔ فلور ملز ایسوسی ایشن دے مطابق 1500 مل مالکان نے ہڑتال کر رکھی اے تے ملک بھر توں فلور ڈیلرز وی ہڑتال وچ شامل ہو گئے نیں۔ چیئرمین فلور ملز ایسوسی ایشن عاصم رضا دا کہنا اے کہ اسی ود ہولڈنگ ٹیکس اکٹھا نہیں کراں گے۔ ود ہولڈنگ ٹیکس توں آٹے دا تھیلا 200 روپے مہنگا ہو جائے گا۔ آل پاکستان فلور ملز ایسوسی ایشن دی ہڑتال دے اعلان توں بعد اج گوجرانوالہ ضلع دی 73 فلور ملز مکمل بند نیں۔ ملتان وچ وی ود ہولڈنگ ٹیکس دے خلاف ضلع دی 60 توں زائد فلور ملز بند نیں، جدکہ ڈویژن تے چاروں اضلاع وچ تمام 100 فلور ملز بند نیں۔ ترجمان فلور ملز ایسوسی ایشن دے مطابق فیصل آباد وچ وی فلور ملز بند ہون توں 2 لکھ یومیہ آٹے دے تھیلاں دی سپلائی بند ہو گئی اے، جدکہ کمالیہ شہر توں وی تمام 10 تے ضلع خوشاب دی چار فلور ملز بند نیں۔ عمران خان دے خلاف 190 ملین پاؤنڈ کیس which NAB نے اہم شواہد اکٹھا کر لتے نیں۔ نیب نے چھاپے دے دوران جو شواہد اکٹھے کیتے نیں، اوہ بے حد اہم نیں تے ایہناں دا تعلق برطانیہ دی نیشنل کرائم ایجنسی توں جڑے معاملے سمیت مختلف کیسز which اے۔ بیورو اس وقت بحریہ ٹاؤن دے دفاتر جمع کردہ ثبوتاں دے مختلف پہلوآں دا جائزہ لے رہیا اے۔ ذرائع دا کہنا اے کہ کجھ دستاویزات دی مختلف پہلوآں توں جانچ پڑتال کیتی جا رہی اے۔ مختلف افراد دے خلاف مختلف مقدمات وچ ایہناں شواہد دی مطابقت دا جائزہ لتا جا رہیا اے۔ جدوں ایہناں توں پچھا گیا کہ کی عمران خان دے خلاف 190 ملین پاؤنڈ کیس سکینڈل دے حوالے توں جمع کردہ شواہد القادر ٹرسٹ کیس which احتساب عدالت وچ پیش کیتے جان گے، تے ذرائع دا کہنا سی کہ فی الحال اس سلسلے وچ کوئی فیصلہ نہیں کیتا گیا۔ میڈیا رپورٹس دے مطابق نیب ٹیم نے دفاتر وچ ہاؤسنگ سوسائٹی دے عملے توں القادر ٹرسٹ یونیورسٹی دے ریکارڈ تے 190 ملین پاؤنڈ کیس دے حوالے توں وی پچھ گچھ کیتی سی۔ بعد ازاں نیب نے کمپنی دے دفاتر نوں سیل کر دتا۔